ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا حمد و ثنا
کبریائی، یکتائی، شہنشاہی، بادشاہی، رکوع دلائق، سجود دلائق، عبادت دلائق، اللہ وحدہ لا شریک دی ذات درود و سلام امام الانبیاء، حبیب کبریاء، رشک صبح و مساء، آبشار ضیاء، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور والا واسطے حضرات محترم شعبان دے مہینے دے آخری ایام نے اور اس تو بعد انشاءاللہ الرحمن رمضان المبارک دا مہینہ آ رہا ہے۔ محدثین اور مفسرین کرام رمضان المبارک دے مہینے دے اندر کثرت نال اللہ تعالیٰ دا ذکر اور استغفار کریا کردے سن، اور جدو رمضان دا مہینہ گزر جاندہ 6 ماہ تک صرف دعا کریا کردے سن کہ یا اللہ جڑی عبادت رمضان اندر کیتی ہے اس عبادت نو اپنی بارگاہ دے اندر قبول فرمال۔ اور اگلے 6 ماہ تک اس بات دی دعا کریا کردے سن کہ اللہ تعالیٰ اگلا رمضان بھی ساڑھے نصیب وچ کر دے۔ قرآن پاک نے ایمان والیانو اعلان فرمایا کہ اذکر اللہ ذکرن کثیرا، کہ اللہ تعالیٰ دا زیادہ تو زیادہ ذکر کریا کرو۔ چونکہ رمضان دا مہینہ آ رہا ہے تو جدو تک پہلے تیاری نہیں ہوئے گی ادو تک رمضان دا حقیقی فائدہ نہیں لب سکے۔ پہلے تیاری ہوئے، ذہن بنیا ہوئے، پہلے ہی زبان ذکر دنال تر ہوئے تاکہ رمضان اندر ذکر کرن لگیا کو پریشانی نہ بنے۔ ایک مقام تے اللہ تعالیٰ نے فرمایا وَلَا ذِكْرُ اللَّهِ اکبر۔ نماز دے بارے آکھیا کہ نماز اللہ دا سب تو بڑا ذکر ہے، اور کچھ مفسرین نے الگ تو دی تفسیر کی ہے کہ اللہ دا ذکر ہی سب تو بڑی چیز ہے۔ جس بندے دی زبان اللہ تعالیٰ دے ذکر نال تر ہو گئی وہ بندہ دنیا اندر بھی کامیاب ہے، وہ بندہ آخرت اندر بھی کامیاب۔ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ کرام نے ایک دن بلایا تے جمع فرمایا تے فرمایا میں تو انوینی دی چیز دسا جڑی اللہ تعالیٰ نے
سب تو زیادہ افضل ہے اس گل نالوں بھی زیادہ کہ تسی سونا اور چاندی اللہ تعالیٰ دی بارگاہ وچ خرچ کرو یا تسی دشمن دے نال مدبیر کر کے اپنا آپ بھی زخمی کروا کے انہوں نے مار کے یا اپنا آپ قتل کروا کے شہید کروا کے اس دنوں بھی زیادہ افضل ایک عمل ہے۔ تو صحابہ اکرام فرماتے ہیں جی یا رسول اللہ ضرور دسو، تے نبی پاک علیہ السلام فرماتے ہیں ذکر اللہ، اللہ تعالیٰ دا ذکر کرنا۔ جیڑا بندہ ہر وقت اللہ دا ذکر کردا رہندا ہے، ایک وقت آندا ہے کہ اودیاں نیکیاں اس بندے نالوں بھی زیادہ بڑھ جاندیاں نے جنہیں سونا اور چاندی اللہ تعالیٰ دی راہ وچ خرچ کیتا ہو۔ پھر قرآن پاک نے نیک لوگاں دیا نشانیاں اور علامات بیان فرمائی کہ الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض۔ اللہ تعالی دے جڑے نیک بندے نے اٹھ دیاں بیندیاں سوندیاں جاگدیاں لیٹدیاں ہر حالت اندر اللہ دا ذکر کر دے اس واسطے سب تو اہم کام ہے کہ اپنی زبان نو ذکر دا عادی بنایا جائے۔ یہ دے بہت زیادہ فائدے نے دنیا دے اندر بھی تے آخرت دے اندر۔ اور اس تو بعد مزید جڑے کرن والے کام نے رمضان اندر یا رمضان تو پہلا او فردن میں کچھ بیان کراں گا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔ انہوں کی کیتا بولا نہیں دیا میرے اور دوسران دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام درود محبت نال پیار نال ادب نال ذوق نال شوق نال تے ساریاں پڑھنے جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل والا اللہ تعالیٰ دا قرآن اعلان کر رہی ہے، فرمایا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرًا کثیرًا۔ فرمایا کائنات دلو کو ایمان والیو اللہ تعالیٰ دا ذکر کریا کرو تے زیادہ تو زیادہ اللہ دا ذکر کریا کر، ہر وقت اپنی زبان نو ذکر نال تر رکھیا کر۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام کو لکھ بندہ آیا آکے کہنے لگا محبوبہ میں لاغر ہو گیا وہاں کمزور ہو گیا وہاں تے شریعت دے احکامات میرے تے حاوی ہو گئے نے غالب آ گئے نے تے میں نو کوئی جدا کام دسونا کہ میں سوکھا جا کام ہوئے تے کردہ روان تے اللہ میں نو اجرنا نواز دے وے تے نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماتے نے بے دیا اپنی زبان نو اللہ دے ذکر نال تار رکھیا کر، اپنی زبان نال اللہ دا ذکر کر دے ریا کر، اپنی زبان نال اللہ نو یاد کر داریا کر۔ اللہ نو زبان بڑی پسند ہے جیڑی رب دا ذکر کر دی رہے، اللہ تعالیٰ نو بندہ بڑا پسند ہے جیڑا ہر ویلے اللہ نو یاد رکھے۔ سیدہ عائشہ رضی
اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے نبی پاک علیہ السلام ہر وقت میرے پیغمبر کوئی نہ کوئی ذکر کر دے رہا کر دے سان ہر وقت میرے نبی دی زبان تے اللہ دا نام ہویا کردا سی نبی پاک ہر ویلے رب نو یاد کریا کر دے سان نبی پاک ہر وقت اللہ دا ذکر کریا کر دے سان میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حتیٰ کہ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر ارشاد فرمایا فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ فرمایا کائنات دے لوگو جدوں بازار نکلے کاروبار کرن واسطے دکان تے بیٹھا ہوئے بازار اندر چلدا ہوئے کاروبار دی غرض نال پاویں تو مزدور تے مزدوریاں کرنا پیا ہے پاویں تو کاروباری آدمی تے کاروبار پیا کرنا ہے فرمایا کاروبار کردیاں بھی رب نو یاد کریا کر درزی تے مشین تے بہ کے رب نو یاد کریا کر زمیندار تے فصل وچ بھی رب نو یاد کریا کر مزدور تے مزدوریاں کردیاں بھی رب دا ذکر کریا کر تو کاروبار کردیاں رب دا ذکر کرے گا اللہ تیرے کاروبار وچ برکتاں پا چھڑے گا فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ کام دے ٹھیلے دے بہ کے کی کرنا ہے رب نو یاد کرنا تو ایتھے کوئی دکان انج دی ہے ہی نہیں جدے تے جا کے بہ جاؤ تے اول تے ٹی وی وچ ہی سارا کچھ لگا ہوندا نہیں تے منڈے چھنڈے کھلو کے باقی دی کمی پوری کر چھڑ دی شوگر لان کھلوتے ہیں جی جگتاں کرن کھلوتے ہیں جی تھیٹر تے کھلوتے ہیں جی اے دکان چ برکتاں ہو رہی ہیں نالے نائیے نالے وال کٹدا ہے پیا تے نالے گالاں کٹدا ہے پیا نالے پان دی ٹھیلے دے اوتے بیٹھا ہے بوتل دے رہا سیل کر رہا پان لا رہا تے نالے گالاں کٹدا ہے پیا اللہ تعالیٰ دا قرآن کی کہہ رہا کاروبار کردا ہوے تے رب نو یاد کریا کر اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانب دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا محبت نال پیار نال فرمایا کائنات دے لوگو اللہ فرما دینے یا ایوہ الذین آمنوا اذا لقیتم فیتا فاسبتوا واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون فرمایا کائنات دے لوگو اے ایمان والیو جنگ دی حالت وچ بھی ہوو تاں بھی رب نو یاد کریا کر میدان جہاد اندر بھی ہوو تے رب نو یاد کریا کرو میدان جہاد اندر بھی اللہ دا ذکر نہیں چھڑنا اللہ جی لڑائی کرنی ہے تاں بھی رب دا ذکر کرنا ہے تاکہ اللہ ذکر دی برکت نہ توانو فتح دا کر دے وے اللہ اکبر جے پریشان حالے تے آجی رب دا ذکر شروع کر دے ذکر دے اندر رب نے بڑیاں برکتاں رکھیاں نے ذکر دے اندر اللہ نے بڑیاں رحمتاں رکھیاں نے اے زبان رب نے تاں دیتی ہے کہ رب دا ذکر کریا کر ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلانوں جوڑن والا ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول
اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کر دی جانب دراؤ اگلا مقام اللہ دے قرآن دا ذکر دا تیسرا فائدہ فرمایا والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما فرمایا کائنات دے لوگو ذکر کرن والے مرد تے ذکر کرن والیاں عورتاں روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں عورتاں اپنی شرمگاہ دی حفاظت کرن والے مرد تے عورتاں اللہ دا ذکر کرن والے مرد تے اللہ دا ذکر کرن والیاں عورتاں اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما اللہ تعالیٰ نے نواستے مغفرت دا اعلان کر چھڑیا ہے اللہ نے نواستے معافی دا اعلان کر چھڑیا ہے اللہ نے نواستے جنت دا اعلان کر چھڑیا ہے ذکر تو خالی نہ ریا کر ہر ویلے رب دا ذکر کریا کر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اگلا مقام اللہ دے قرآن دا فرمایا ان المنافقین یخادعون اللہ وهو خادعهم وَإِذَا قَامُوا إِلَى الصَّلَاةِ قَامُوا كُسَالَى يُرَاءُونَ النَّاسَ وَلَا يَذْكُرُونَ اللَّهَ إِلَّا قَلِيلًا فرمایا کائنات دے لوگو مومن بندہ ہر ویلے رب نو یاد رکھ دے مومن بندہ ہر وقت اللہ دا ذکر کر دے اے تے منافقاں دیاں نشانیاں وچ ایک نشانی ہے منافق بندہ رب نو یاد نہیں کریا کردا منافق بندہ رب دا ذکر نہیں کریا کردا حالانکہ سب تو بڑا ذکر نماز ہے لیکن منافق بندہ نماز بھی نہیں ٹکتے پڑھدا فرمایا منافق بندہ نماز دا جدوں ٹائم لنگن والا ہو جاندہ ہے آخری ٹائم شروع ہوندہ ہے پھر کھڑا ہوندہ ہے جلدی جلدی نال ٹھونگے مار دیتے نماز پڑھ دے تے اس نماز دے اندر بھی منافق بندہ رب دا ذکر نہیں کریا کردا منافق بندہ رب دا نا نماز وچ بھی نہیں لیا کردا ساڈا بھی حال کو جنج نہیں بنیا جاندہ ہے کوئی نماز وچ کھڑا تے دکان دا حساب پیا کردا ہے کوئی نماز وچ کھڑا تے پیپراں دی تیاری پیا کردا ہے کوئی نماز وچ کھڑا تے اپنے گھر دے معاملات پیا ویکھدا ہے کوئی نماز وچ کھڑا تے دکان دا حساب پیا کردا ہے نماز پڑھدیاں بھی اسی رب دا ذکر نہیں کردے نماز پڑھدیاں بھی ساڈا دھیان رب وال نہیں ہوندا نماز پڑھدیاں بھی اسی اللہ دا پورا ذکر نہیں کردے فرمایا منافق بندہ نماز دے اندر بھی ولا یذکرون اللہ الا قلیلا تھوڑا تھوڑا جہا رب نو یاد کردا ہے جلدی جلدی نال سجدے ماردا ہے منافق دیاں نشانیاں تے مومن بندے دی نشانی ہے اذکر اللہ ذکرن کثیرا مومن بندہ ہر حال اندر اللہ دا ذکر کریا کردا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل والا اللہ تعالیٰ دا قرآن فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ فرمایا کائنات دے لوگو اللہ تعالیٰ اعلان پیا کر دے تو میں نو یاد کر لے میں تینو یاد کرانگا تو میرا ذکر کر میں تیرا ذکر کرانگا نبی پاک علیہ السلام فرما دینے کائنات دے لوگو جیڑا بندہ اللہ نو یاد کر دے اللہ اس بندے نو یاد کر دے کلا ہوئے تے رب نو یاد کرے
اللہ بھی تنہائی دے اندر بندے نو یاد کردا ہے تے کوئی بندہ مجلس دے اندر اللہ دا ذکر کرے اللہ فرشتیاں دی مجلس وچ اس بندے دا ذکر کردا ہے تو کلے رب نو یاد کر رب تینو یاد کرے گا تو مجلس دے اندر رب نو یاد کر اللہ فرشتیاں دی مجلس وچ تیرا نام لے گا فرمایا میں ماں جڑا پیا کہنا وا مینوں یاد کر میں تینو یاد کراں گا دنیا دے اندر کوئی جدی پیار کرن والی ہستی نہیں جیڑی ہار تیری آواز تے لبیک کہندی ہووے کائنات دا رب واحد ہستی ہے ہار تیری آواز تے لبیک دا اشارہ آمدا ہے بندہ جدوں بلاندا ہے اللہ فرماندے نے ہاں میرے بندے میں تے تیرا راہ پیا تکنا وا تو مینوں یاد کرنا پیا میں تینوں یاد کرنا پیا وا اللہ اکبر اللہ اوے مینوں یاد تو کر میں تینوں یاد کراں مینوں یاد تو کر میں تینوں یاد کراں وچ قرآن دے خود فرماوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ بگڑے سارے کم بناوندا اللہ سارے آندی گل بناوندا اللہ اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب فرمایا کائنات دلوں کو دلان دا سکون چاہنے رب دا ذکر کریا کر دل دا آرام چاہنے رب دا ذکر کریا کر دل دا سکون چاہنے رب دا ذکر کریا کر پریشانیاں دور کرنا چاہنے رب دا ذکر کریا کر ٹینشن مکانا چاہنے رب دا ذکر کریا کر اللہ اکبر حضرت امام ابن قیم رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کائنات دے لوگو جڑا بندہ اللہ دا ذکر کرنے والا ہوندا ہے نا اللہ تعالی دنیا بھی روشن کر چھڑدا ہے اللہ آخرت بھی روشن کر چھڑدا ہے اللہ قبر بھی روشن کر چھڑدا ہے کیڑا بندہ جڑا رب دا ذکر کرنے والا بندہ ہے اللہ دنیا بھی روشن کردا ہے اس بندے دی اللہ آخرت بھی روشن کردا ہے اس بندے دی اللہ قبر بھی روشن کردا ہے اس بندے دی تے دلاں دا سکون بھی رب نے اپنے ذکر وچ رکھیا ہے اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا کائنات دے لوگو قیامت دے دن اللہ تعالیٰ 7 بندیاں نو اپنے عرش دا سایہ عطا فرمائے گا جدو کوئی سایہ نہیں ہوئے گا اللہ دے سایہ تو علاوہ اللہ اپنے عرش دا سایہ عطا فرمائے گا 7 قسم دے بندیاں نو تے 7ویں قسم دا بندہ ہووے جڑا تنہائی دے اندر رب نو یاد کردا تے اودیاں اکھاں ڈول پیندیاں نے جڑا تنہائی وچ اللہ نو یاد کردا تے اودیاں اکھاں وچ آنسو آ جاندے نے جڑا تنہائی وچ اپنے گناہاں تے نظر پاوندا ہے اکھاں تے آنسو آ جاندے نے تنہائی وچ پیا اپنی خطاواں تے غور کردا ہے اللہ تے اکھاں وچ آنسو آ جاندے نے اے جدا بندہ اپنے رب نو یاد کرن والا کدے رات نو لیٹ کے تو سوچیا ہووے میں رب دی بارگاہ دے اندر بھی جانا ہے ہر گل سوچنا ہے کدی آخرت دا فکر کیوں نہیں کردا کدی رب دی ملاقات کیوں نہیں یاد کردا کدی اللہ دا میل کیوں نہیں یاد کردا فرمایا جڑا بندہ اللہ نو یاد کردا اللہ دا ذکر کردا ہے ذکر کردیاں بندے دیاں اکھاں ڈول پیندیاں نے قیامت دا دن ہوئے گا اللہ اس بندے نو اپنے عرش دا سایہ عطا فرمائے گا اللہ اکبر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرماتے ہیں، آقا فرماتے ہیں کائنات دے لوگو ذکر کرن والا بندہ انجے جویں زندہ دی مثال ہے، ذکر نہ کرن والا بندہ انجے جویں مردے دی مثال ہے، ذکر کرن والا زندہ ہے تے ذکر نہ کرن والا مردہ ہے۔ اللہ دے کاغذات اندر اس بندے دی کوئی ویلیو نہیں جڑا بندہ رب دا ذکر نہیں کردا، جڑا بندہ قرآن نہیں پڑھدا، جڑا بندہ نماز نہیں پڑھدا، جڑا بندہ نماز تو بعد دے اذکار نہیں کردا۔ کنی کو دیر ہو گئی ہے مینوں تے تانوں ذکر کیتیاں ہویا، یاد کرنا سبحان اللہ دی آخری تسبیح کدوں پڑھی سی، الحمدللہ دی آخری تسبیح کدوں پڑھی سی، اللہم صلی علی محمد وعلی آل محمد، درود ابراہیمی دی آخری تسبیح کدوں پڑھی سی، یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک، آخری شکر واسطے آخری تسبیح کدوں دی پڑھی ہو، نفل دو آخری کدوں دے پڑھے نے، کنی دیر ہو گئی ہے رب نو یاد نہیں کیتا، وہانا مینوں اپنے نام اعمال اندر ایک سال دا کچا چھٹا کڈ کے ویکھنا کنے کو رب دیاں ذکر دیاں تسبیحاں نے، سبحان اللہ دی تسبیح میرے نام اعمال وچ نظر نہیں آندی، الحمدللہ دی تسبیح میرے نام اعمال وچ نظر نہیں آندی، لا الہ الا اللہ دی تسبیح میرے نام اعمال وچ نظر نہیں آندی، استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم اتوب الیہ، یہ تسبیح میرے نام اعمال وچ نظر کیوں نہیں آندی، اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق، یہ تسبیح میرے نام اعمال وچ نظر کیوں نہیں آندی، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد یحیی و یمیت وہو حی لا یموت بیدہ الخیر وہو علی کل شیء قدیر، یہ تسبیح میرے نام اعمال وچ نظر کیوں نہیں آندی، اللہم اعنی علی ذکرک و شکرک و حسن عبادتک، یہ تسبیح میرے نام اعمال وچ کیوں نہیں نظر آندی، میرے پیغمبر علیہ السلام فرماندے نے، فرمایا جڑا بندہ ایک تسبیح پڑھ لے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، چار کلمے سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر، جڑا بندہ یہ چار کلمے اکٹھے کر کے ایک تسبیح پڑھ دے 100 مرتبہ پڑھ دے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، فرمایا اے ذکر رب دی بارگاہ وچ عرش تے جا کے بندے دا ذکر کر دے، اے ذکر رب دی بارگاہ وچ جا کے بندے دا نام لیندا ہے، اللہ دنیا تے فلاں بندے نے مینوں پڑھیا، دنیا دے فلاں بندے نے میری مالا بنا لئی، دنیا دے فلاں بندے نے مینوں اپنا زیور بنا لیا، دنیا دے فلاں بندے نے مینوں پڑھ کے تے جناب خیر کر چھڈی، میرے پیغمبر فرماندے نے، فرمایا ایک دفعہ یہ چار کلمے پڑھنا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، ایک پاسے ساری دنیا نے خزانے پے ہوون جنہاں تے سورج طلوع ہوندا ہے، ایک پاسے چار کلمے پے ہوون ساری دنیا دے خزانیاں نالوں منو ود عزیز نے چار کلمے، میں ایک دفعہ چار کلمے پڑھ لواں مینوں ساری دنیا دے خزانیاں نالوں ود پیارے نال جنہاں تے سورج طلوع ہوندا ہے، ایڈے سونے چار کلمے ایڈے پیارے چار کلمے، فرمایا جڑا بندہ ایک دفعہ پڑھ دے سبحان اللہ اللہ دے نام دا جنت اندر ایک درخت لا دے نے، ایڈا لمبا درخت اتنا بڑا درخت، ایک سواری تے سوار ہوئے 500 سال تک سفر کردا رہے گا، اس درخت دی چھاں نہیں مکے گی۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا دراؤ، پہلا کام روزیاں دے اندر کرن والا رب دا ذکر کرنا ہے، اپنی زبان نو ذکر دادی بنا لے، اپنی زبان نال رب دا ذکر کریا کر دیا دا تو زیادہ جنہ ہو سکے تے دوسرا کام میرے اور دوسرا دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، فرمایا کائنات دے لوگو رمضان جدہ مہینہ ہے، اس مہینے دے اندر اللہ نے قرآن نازل کیتا ہے۔ میرے پیغمبر علیہ السلام تے نبی پاک دے صحابہ رمضان اندر زیادہ تو زیادہ قرآن پاک دیاں تلاوتاں کریا کر دے سن۔ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے نبی پاک علیہ السلام رمضان دے اندر جبرائیل علیہ السلام نال قرآن دا دور کریا کر دے سن۔ میرے پیغمبر سنام دے قرآن جبرائیل نو، جبرائیل قرآن سنام دے میرے پیغمبر نو، نبی پاک علیہ السلام قرآن سنیا بھی کر دے سن تے قرآن سنایا بھی کر دے سن۔ رمضان دے اندر اللہ اکبر اللہ تے اللہ دا قرآن کی پیام دے، فرمایا کتاب انزلناہ الیک مبارک لیدبروا آیاتہ ولیتذکر اولو الالباب، فرمایا کائنات دے لوگو میں قرآن تا نازل کیتے کہ قرآن تے غور و فکر کریا کر، اس قرآن نو ترجمے دنال پڑھیا کر، اس قرآن نو تفسیر دنال پڑھیا کر، اس قرآن دے معانی تے غور کریا کر، اس قرآن دی آیتاں دے مفہوم تے غور کریا کر۔ اللہ اکبر اللہ، بڑا عجیب جا ٹرینڈ چل پیا ہے، بڑا عجیب جی روش چل پئی ہے، روایت چل پئی ہے۔ کسے بندے نو پوچھو جناب رمضان دا مہینہ لنگ گیا ہے کنا کو قرآن پڑھیا ہے، وہ کہندا میں 10 قرآن پڑھ چھڑے نے، میں 15 قرآن پڑھ چھڑے نے، میں 20 قرآن پڑھ چھڑے نے۔ حضرات دی محترم میں ہاتھ بننے نہیں میرے تیرے سامنے، 20 قرآن رہن دے، بس ایک قرآن پڑھ لے ترجمے دے نال، بس ایک قرآن پڑھ لے تفسیر دے نال، بس ایک قرآن پڑھ لے سمجھ کے۔ اللہ نے قرآن تا نازل کیتا ہے کہ انہوں سمجھ کے پڑھیا جاوے، قرآن دی فضیلتی تاویں کے دا مفہوم سمجھیا جاوے۔ اللہ اکبر اللہ، میرا تیرا رشتہ قرآن نال کیوں ٹوٹی ہے؟ میں نو سمجھ ہی نہیں آندی میں پڑھنا کی پہ آوا، میں نو پتہ ہی نہیں لگدا میں مانگنا کی پہ آوا، میں نو پتہ ہی نہیں لگدا کہ کھلوتا کاری کی پہ پڑھ جائے۔ بس قرآن سن لیے، تراویاں بھی پوڑیاں پڑھیاں تے میں نو ایک ایت دا بھی ترجمہ نہیں آندا، جو میں پڑھ دیا میں نو 15 سال ہو گئے نے تے میں نو ایک ایت دا بھی ترجمہ نہیں آندا، جلسیاں تے جاندیاں میں نو 20 سال ہو گئے نے تے میں نو ایک ایت دا بھی ترجمہ نہیں آندا۔ پھر ایک اور ظلم برائے ظلم، ساڑھے کئی علماء سٹیج تے کھڑے ہو کے جناب اعلان کر دینے ترجمہ نہ پڑھیا جے گمراہ ہو جاؤ گے، اللہ دا واسطے ہی ترجمہ پڑھیا کر، اللہ دا واسطے ہی قرآن دا مطلب سمجھیا کر، اللہ دا واسطے ہی قرآن تے غور کریا کر۔ تو 15 قرآن رہن دے، تو ایک قرآن پڑھ لے، کادے واسطے تو ایک قرآن پڑھ ترجمے دے نال تے تفسیر دے نال۔ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین قرآن تے غور کریا کر دے سن، قرآن تے فکر کریا کر دے سن۔ اسی سمجھیا قرآن نو حفظ کر لیا تے بڑی بڑی فضیلت ہے، میں قرآن دے حفظ دی فضیلت دا انکار نہیں کردا، بڑی فضیلت قرآن یاد کرم دی، لیکن قرآن دی فضیلت دے اندر جنیاں بھی حدیثاں آئیاں نے ساریاں دا مطلب نکل دے کہ قرآن غور دنال پڑھنا ہے، قرآن تے فکر کرنی ہے، قرآن دا ترجمہ سیکھنا ہے، قرآن دی تفسیر پڑھنی ہے۔ میں ایک سوال تواڈے تو کرن لگا وا، مینوں تانوں عربی آندی ہے کہ کوئی نہ؟ کنوں کنوں عربی آندی؟ آندی کسے بندے نوں عربی نہیں آندی؟ صحابہ کرام نوں عربی آندی سی کہ نہیں آندی سی؟ آندی سی، پکی گل۔ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین نوں عربی آندی سی، پھر بھی او نبی پاک کولوں تفسیر پڑھیا کردے سن، پھر بھی او نبی پاک کولوں ترجمہ پڑھیا کردے سن، پھر بھی نبی پاک کولوں مفہوم سمجھیا کردے سن۔ حضرت جندب بن عبداللہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے اسی چند نوجوان ساں، چند نوجوان تے اسی جدوں مسلمان ہوئے نا تے اسی سب تو پہلے نبی پاک کولوں ایمان سکھیا۔ کی سکھیا؟ ایمان۔ سب تو پہلے نبی پاک کولوں ایمان سکھیا تے فرماندے نے ایمان سکھان تو بعد اسی نبی پاک کولوں قرآن سکھیا۔
قرآن سکھیا، اے نہیں اپنے آپ ہی آ جائے گا، بات پڑھی جاواں تے آ جائے گا، قرآن سکھیا۔ تے حضرت جندب بن عبداللہ فرماتے ہیں جدوں اسی نبی پاک کو پہلے ایمان سکھیا پھر قرآن سکھیا، جویں جویں قرآن سکھ دے جاندے ساں میں ایمان وددا جاندا سی، جویں جویں قرآن سکھ دے جاندے ساں میں جناب ایمان وددا جاندا سی۔ اللہ اکبر اللہ۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کائنات دے لوگو نبی پاک دے اکثر صحابہ 10 آیتاں پڑھیا کر دے سن، 10 آیتاں تو زیادہ نہیں سن پڑھیا کر دے، تے جدو 10 آیتاں دے معنی پڑھ لیندے، مفہوم پڑھ لیندے، تفسیر پڑھ لیندے، پھر 11ویں آیت پڑھ دے سن۔ پہلے 10 آیتاں نبی پاک دے صحابہ 10 آیتاں پڑھ دے، انہاں نوں سکھ دے، انہاں تے عمل کر دے، پھر 11ویں آیت پڑھ دے۔ اسی پورا قرآن پڑھ جانے ہیں، سانوں ایک آیت دی بھی سمجھ نہیں آندی۔ اور اتنی بڑی ساڑی لاپرواہی کہاں میں کی کہاں کہ سانو رمضان واسطے ہر چیز میسر ہے، سانو ایک مولوی میسر نہیں جڑا سانو ترجمہ پڑھا دے۔ ساڑیاں مسجداں دے لکھاں روپیہ لانا سے دی تیار ہاں، اسی مولوی نو کچھ دینا سے تیار نہیں کہ یار سانو ترجمہ ہی پڑھا دے، ایک کلاس ہی لگ جاوے، ایک کلاس جی دے وچ تراویحاں دا خلاصہ ہی بیان ہو جاوے، خلاصہ بیان کرنے والا بھی مولوی کو نہیں ساڑے کو، اسی توجہ ہی نہیں کی تھی، اسی کسی نے رابطہ ہی نہیں کیتا، اسی کسی نے آکھے ہی نہیں یار سانو آگے قرآن دا مطلب بھی سمجھا دے۔ قرآن پڑھن دا فائدہ ادو میں جدو قرآن دا مطلب آندا ہوئے گا، قرآن پڑھن دا مزہ بھی ادو میں جدو قرآن دی تفسیر آندی ہوئے گی۔ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر بار بار آکھیا کتاب انزلناہ الیک مبارک لیدبروا آیاتہ، قرآن میں تا نازل کیتا ہے، قرآن تے غور کرو، قرآن تے فکر کر، قرآن جناب تفسیر نال پڑھیا کر، ترجمے نال پڑھیا کر۔ کوئی ایک کلاس جدی بھی بنانا جدی اندر قرآن دا ترجمہ پڑھیا جاوے، تفسیر پڑھی جاوے، دورہ تفسیر ہوندے نے مسجداں دے اندر جناب 3 گھنٹے دا سپارہ ایک پڑھایا جاندا ہے، تفسیر دے نال مزہ بھی آندا ہے، سرور بھی آندا ہے، علم بھی لبدا ہے، پتہ بھی لگدا ہے کی پڑھیا جاندا ہے پیا، کی پڑھایا جاندا ہے پیا۔ اللہ اکبر اللہ۔ لیکن سانو نا اے وارا نہیں کھاندا، سی مولوی نو 4 آنے دے دیاں گے، ہیں مولوی نو 4 آنے کتھوں دیاں گے؟ مسجد لا لو بڑا ثواب ہے، صفا تے لا لو بڑا ثواب ہے، سپیکراں تے لا لو بڑا ثواب ہے، فلانی شاہ تے لا لو بڑا ثواب، اور مولوی نو نہیں دینا، مولوی نو نہیں دینا، مولوی دا کچھ بن نہ جائے، مولوی دی عید نہ سیدھی ہو جائے۔ کوئی ایک ادا بندہ ایک کلاس انج دی بھی بناؤ، ایک نماز تو بعد کوئی ایک درس انج دا بھی ہوے جڑا آدھا پونا گھنٹہ قرآن دا ہوے، قرآن دے مطلب سمجھائے جان، قرآن دے معنی سمجھایا جائے، قرآن دے مطلب تے غور کیتا جائے، او پتہ لگے ساڈا رب سانو کہندا کی پیا ہے۔ اللہ اکبر اللہ۔ ایک مائی سی نا مائی تے مائی دا پتر باہر چلا گیا تے باہر مائی بڑی غربت دی اندر تے مائی دا پتر باہر جا کے نوکری لگ گیا، ان ہر مہینے مائی دا پتر چیک گھلدا ماں وال تے ماں کول چیک آندا تے ماں نو سمجھ نہیں آندی کی لکھیا چیک دے اندر ہے کی یہ کچھ نہیں تے ماں جناب چم دیے چٹ دیے تے اتاں کر کے رکھ چھڑ دیے میرے پتر دا خط آیا ہے تے ماں دا غربت دے اندر انتقال ہو گیا۔ بعد اندر لوگاں چیک کیتا تے جناب رپیے انہاں ڈالر خطاں دے اندر رپیے انہاں چیک دے اندر مائی نو پڑھنا نہ آیا تے مائی جناب غربت دے اندر انتقال کر گئی۔ یہی حال ہے میرا تیرا قرآن پاک نال، اللہ نے ایڈی پیاری نعمت دیتی ہے، چومنے سینے نہ لانے متھے نہ لانے اتاں کر کے رکھ چھڑ رہے تے جناب برادری دا کو مسئلہ نکلے گا، قسم لین واسطے بڑی کام آئے گی، قسمہ چکن واسطے بڑا کام آئے گا، نہیں ابے دی قبر تے سورہ مزمل پڑھ لگیاں کام آئے گا، نہیں دلہن دے سر تو وار لگیاں کام آئے گا۔ اسی جناب قرآن نو رسم بنا لیتا جویں اس بی بی نو چیکاں دا فائدہ نہ ہویا جنوں پڑھنا نہیں سی آندا، مینوں قرآن دا فائدہ ادو ہوئے گا جدوں مینوں قرآن پڑھنا آندا ہوئے گا۔ اللہ دا واسطہ جے کوئی رمضان دے اندر انج دا بھی انتظام کرو کہ لوگاں تک قرآن دی تعلیم پہنچے، لوگاں نو پتہ ہوئے قرآن اندر اللہ نے کی بیان کیتا ہے، قرآن اندر
اللہ نے کیڑے کیڑے واقعات بیان فرمائے نے اللہ تعالیٰ نے قوماں دی تباہی دا ذکر کیتا قرآن پاک اندر تے فرمایا اللہ نے قوماں نو تاں تباہ کیتا انہاں نے اللہ دی آیات نو ٹھکرا دیتا اللہ دیاں نشانیاں ٹھکرا دیتیاں انہاں نے رب دیاں نشانیاں نہ منیاں اللہ نے انہاں نو صفحہ ہستی تو مٹا دیتا اے تے جناب رب دی نشانیاں وچ بڑی بڑی نشانی ہے اللہ دا قرآن غور کریے دیتے پڑھیے نو ویر جی 10 قرآن رہن دے ایک قرآن ترجمے نال پڑھ لے لازمی پر ایک قرآن ترجمے دے نال اللہ اکبر نہیں سورہ رحمان ہی پڑھ کے ویکھ لے بڑی لذت رکھی ہو اللہ تعالیٰ نے قرآن اندر سورہ یاسین ہی پڑھ لے ترجمے دے نال اللہ نے بڑی لذت رکھی ہوئے دے اندر کدی بندے نے ترجمہ آندا ہوئے تے اللہ دی قسم نماز پڑھن دا بھی بڑا مزہ قرآن پڑھن دا بھی بڑا مزہ اللہ اکبر میں تے کو جملہ اکثر بولیا کر رہا اسی جناب رکوع دے اندر پڑھنیا سبحان ربی العظیم اللہ ساڈا پاک بلند و بالا ہے تے جدو بندہ 3 دفعہ رکوع دے اندر سبحان ربی العظیم پڑھ کے کھڑا ہوندا ہے تے بندہ کہندا سمی اللہ لمن حمیدہ سمی اللہ لمن حمیدہ کاش کہ اس لفظ دا کسی نے ترجمہ آندا ہوئے باکثر لذت لیا کرنا اس لفظ دے ترجمے دی اللہ فرماندے نے تو جھک پے ہیں تے تو میرا ذکر کیتا ہے تو میرا شکر کیتا ہے تے ہن تو کہنا پیا سمی اللہ لمن حمیدہ اللہ نے بندے دی زبان وچوں الفاظ کہلوائے نے سمی اللہ لمن حمیدہ کی معنی نہ لفظاں دا اللہ تعالیٰ نے تیری گل سن لئیے آئے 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 اور ذکر کرنے والیا اور رکوع کرنے والیا اللہ نے تیری گل سن لئی سمی اللہ لمن حمیدہ اللہ نے تیری گل سن لئی اللہ دی قسمیں کڈی لذت انہاں الفاظ اندر اللہ نے تیری گل سن لئی ہائے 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 کی عقیدہ اس بندے دا جڑا کہندا اللہ میری گل نہیں سندا تو ہر نماز اندر کہنا یا اللہ تو میری سن لئی ہائے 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 سمی اللہ لمن حمیدہ حمد کرنے والے دی گل رب نے سن لئیے کائنات دے لوگوں مزام دے جدو بندہ ترجمے دے نال نماز پڑھے جدو بندہ ترجمے دے نال قرآن پڑھے اگر کوئی ارینجمنٹ ہو سکتا پینج دا ارینجمنٹ کر لو رمضان دے اندر کسی ایک نماز تو بعد جناب کوئی جدہ جناب سسٹم بناؤ کہ قرآن دا ترجمہ پڑھایا جاوے یا کم از کم قرآن دا خلاصہ ہی بیان کیتا جاوے میں بھی خلاصہ پیا بیان کرنا اپنی مسجد دے اندر جتے میں نمازاں پیا پڑھانا فجر دی نماز تو بعد خلاصہ بیان کیتا جائے گا خلاصہ بیان کر لے یا ترجمہ بیان کر لے یا تفسیر بیان کر لے پتہ تے لگے قرآن میں نو آمدہ کی بھی آئے قرآن میں نو کیندہ کی بھی آئے ایک عمل کرنا رمضان اندر لوگ قرآن بڑا وقت دیں دینے رمضان اندر 5-5 سپارے پڑھ لیں دینے ویر جی میں پھر ایک دفعہ تیرے کے گزارش کرن لگا وا 5-7 سپارے چھاڑ دیں 2 سپارے پڑھ لیں ترجمے دنال بڑیاں لذتاں آن گیاں بڑا مزہ آئے گا بڑا سکون ملے گا اللہ اکبر اللہ توجہ کرنا میرے اور دوسرا دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اللہ ایک اللہ والا بولے آپ کی کہندہ ہے اسی محشر دا میدانے فرمیسی رب رحمانے قرآن والے اچھی شان والے اللہ اسی محشر دا میدانے فرمیسی رب رحمانے قرآن والے اچھی شان والے نظر آسن وچ خزینے کئی چمک دے حسن سینے ایمان والے اچھی شان والے اللہ اکبر اللہ تے حافظ قرآن قاری قرآن عالم قرآن قرآن دا علم رکھن والا جدو اللہ دی بارگاہ دے اندر جائے گا تے کی پیغام آئے گا اوے آج قرآن پڑھدا جا تے منزلہ چڑھدا جا جتھی آج تیری وننا سے اتھے ویخ اج میری عطا اج رب دے ویخ فضل لے تیرے واسطے ہن محلے یاقوت والے مرجان والے اسی محشر دا میدانے فرمیسی رب رحمانے قرآن والے اچھی شان والے
اللہ اکبر اللہ صحابہ کرام بھی جان دے سن پھر بھی نبی پاک کو مانا پوچھیا کر دے سن مفہوم پوچھیا کر دے سن ایک دفعہ نازل ہوئی الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون صحابہ کرام پریشان ہو گئے محبوبہ اللہ نے آکھیا جڑے لوگ ایمان لے کے آئے نے ایمان لے آن تو بعد ظلم نہیں کر دے اللہ تعالیٰ نے انہوں نے ہدایت یافتہ بنا دیتا ہے تے محبوبہ ظلم تے ساڈے وچوں ہر بندے کو لو جاندا ہے نکیاں نکیاں گلاں نکے نکے گناہ نکیاں نکیاں کوتاہیاں تے نبی پاک فرماتے نے میرے صحابہ ہے جڑے نکے نکے گناہ نے نہ تو مراد ظلم نہیں ظلم تو مراد شرک ہے شرک نہیں کرنا اللہ ہدایت عطا کر چھٹے گا پتہ لگا صحابہ کرام نبی پاک کو قرآن دا ترجمہ سکھیا کر دے سن قرآن دا مفہوم سکھیا کر دے سن قرآن دی تفسیر پڑھیا کر دے سن اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے تیسرا کرن والا کام رمضان دے اندر اللہ دا واسطہ ہی اپنے دل نو نرم کر لے رمضان آ رہی ہے اپنا دل نرم کر لے کدے واسطے غریباں واسطے اپنا دل نرم کر لے یتیماں واسطے اپنا دل نرم کر لے مسکیناں واسطے اپنا دل نرم کر لے قاری قرآن واسطے اپنا دل نرم کر لے اپنے پڑوسیاں واسطے میرے پیغمبر علیہ السلام فرمایا کر دے سن فرمایا کائنات دے لوگو تواڈے وچوں کو بندہ سالن پکائے نہ شوربے والا تے ایک جگ پانی دا زیادہ پا دیا کرے تاکہ ہمسائے نو بھی بھیجیا جا سکے افطاریاں کرانیاں نے ایک دوجے دیاں سحریاں کرانیاں نے ایک دوجے دیاں محبتاں وڈیاں وڈنیاں نے ایک دوجے دے نال پیار کرنے ایک دوجے دے نال میرے پیغمبر علیہ السلام دے صحابہ نے پیار کر کے بخایا محبت کر کے بخائی سحریاں کریا کر دے سن صحابہ کرام رل مل کے افطاریاں کریا کر دے سن اکٹھے ہو کے ایک دوجے نو افطاری دا سامان پہنچایا کر دے سن تے اللہ نے تینو نیک بنایا تے اللہ نے تینو مالدار بنایا ہے اس رمضان دے اندر غریباں نو نہ بھولی یتیماں نو نہ بھولی مسکیناں نو نہ بھولی ماڑیاں تے یتیماں تے مسکیناں تے بیواواں دا خیال لازمی کری میرے پیغمبر فرماتے نے کائنات دے لوگو جڑا بندہ جانور تیرا ہم کر دے اللہ اس بندے تیرا ہم کر دے تو انسان تیرا ہم نہیں کردہ تو سکے پڑا تیرا ہم نہیں کردہ اسی سکی پہن تیرا ہم نہیں کر دے اسی ماں باپ تیرا ہم نہیں کر دے کنے بندے جدے نے جڑے پراواں نال رل کے سحریاں کر دے نے جڑے بہناں نال رل کے افطاریاں کر دے نے جڑے ماں باپ نال رل کے سحریاں افطاریاں کر دے نے خیال رکھی اپنے بڈھے ماں باپ دا خیال رکھی اپنے بہناں تے بھراواں دا فرمایا جڑا بندہ جانور نال پیار کردا ہے اللہ اس بندے نال پیار کردا ہے اے مقصد رمضان دا تینوں بھوک تاں دتی سی تینوں بھکھیاں دا خیال آوے سحری تو لے کے افطاری تک کھان پین تو منع تاں کیتا سی تاکہ جڑے پورا سال بھکھے رہندے نے تیرے دل وچ انہاں دی محبت پیدا ہوے تینوں پتہ لگے بھوک کٹ کے بیچارے کیویں زندہ رہندے نے کائنات دے لوگو مینوں تینوں تے پھر یقین ہوندا مینوں افطاری ٹائم لب جانا ہے کئی انج دے نے جنہاں نوں پتہ ہی کوئی نہیں کہڑے ٹائم لبنا ہے آج لبنا ہے کل لبنا ہے کہ نہیں لبنا پرسوں لبنا ہے کہ نہیں لبنا دیہڑیاں لگنیاں نے کہ نہیں لگنیاں دودھ آنا ہے کہ نہیں آنا خرچہ ملنا ہے کہ نہیں ملنا نوکری لبنی ہے کہ نہیں لبنی اوور ٹائم لبنا ہے کہ نہیں لبنا کاروبار مالک اج فارغ کر دے وے کل فارغ کر دے وے بچیاں دی روزی روٹی کتھوں پوری کرنی ہے مینوں تے پھر یقین ہے میری فرج بھری پئی ہے افطاری واسطے لیکن انہاں لوگاں دا خیال کری اللہ نے روزہ تیرے تے تاں فرض کیتا ہے فجر تو لے کے مغرب تک بھوکا رہ تاکہ تینوں پتہ لگے لوگاں دا احساس تیرے دل وچ پیدا ہوے غریباں دا احساس تیرے دل وچ پیدا ہوے فقیراں تے مسکیناں دا احساس تیرے دل وچ پیدا ہوے بڑا مشہور واقعہ نبی پاک نے فرمایا ایک بندے نے کتے نوں پانی پلایا اللہ نے زندگی دے گناہ معاف کر چھڈے جڑا جانوراں نوں پانی پلاوے رب دے بھی گناہ معاف کر چھڈدا ہے میں پڑوسی نوں پوچھن واسطے تیار نہیں میں بھرا نوں پوچھن واسطے تیار نہیں میں بہن نوں پوچھن واسطے تیار نہیں کی کرنیاں نے کتھے لے کے جانا ہے نہ مال کتھے لے کے جانا ہے نہ بینک بیلنس جے تو رب دی راہ وچ خرچ نہیں کرنا جے تو غریباں مسکیناں تے خرچ نہیں کرنا جے تو یتیماں نوں امید دے جوڑے لے دے
لہدے میں کچھ نہیں گھٹدا تے کوئی نہیں فرق پیندا تیرے مال اندر چھڈ دے کڈ دے اپنے دل وچوں مال دیاں تے روٹی دیاں محبتاں اللہ نے اس محبت دی کمی کرن واسطے تیرے تے روزے فرض کیتے نے لعلکم تتقون لعلکم تتقون تاکہ تو پرہیزگار بنے احساس ہوئے تیرے دل وچوں نہ غریباں دا جنہاں نے سارا سال کدی گوشت نہیں کھادا جنہاں نے سارا سال کدی پکوڑے تے سموسے تے دیاں چیزاں نہیں کھادیاں بھریا پیا میرا تیرا دسترخوان نہ چیزاں نال خیال کری پڑوسیاں دا خیال کری بھراواں دا خیال کری بہناں دا خیال کری یتیماں دا خیال کری مسکیناں دا خیال کری بیواواں دا خیال کری اپنے محلے وچ رہن والے ماڑیاں دا اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل والا اللہ تعالیٰ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما كتب على الذين من قبلكم لعلكم تتقون